سال نبی دی زندگی گزری ہے. 13 سال مکے تبلیغ کی ہے, 10 سال مدینے, 23 سال. 63 سال رسول دی کل عمر. کتنی عمر؟ 63 سال مکی مدنی ملا کے. یہ قرآن ہے. بخاری, مسلم, ترمذی, ابن ماجہ, ابو داؤد, نسائی, سیاستہ دی 6 کتاباں. تقریر ویڈیو ہو رہی. کتب اربع دی 4 کتاباں ساری. کافی, استفسار, ملا الفقی, تہذیب الاحکام. 6 تے 4 ڈا. یہ رب دا قرآن چاہی کھڑا جڑا نبی دی 63 سال دی زندگی دی 1 رات دی تراویح دکھائے. میں مذہب چھوڑ دے. لڑو نہیں, جھگڑو نہیں, گل مسئلے دی. بعد مصطفیٰ یار غار مصطفیٰ پاک نبی دا اصحابی ام المسلمین امی عائشہ دے بابا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ 2.5 سال خلافت کی تھی. پاک نبی دے بعد حضرت ابو بکر دی خلافت 28 سال رہی ہے. 28 سال دو رمضان شریف آئے نا. یہ وال قرآن چاہے بیٹھا, یہ سر ترقی کھڑا, یہ غازی دا عالم ہے. حضرت ابو بکر دی 1 رات دی تراویح دکھا. میں مذہب چھوڑ دے. جو کھڑیاں چاہتے گاٹے لگتا کھڑا ہے, پہلے پڑھ تو صحیح, کتاباں پڑھ, تحقیق کر, وقت میرے نال گل کر. کوئی پڑھیا لکھا جامعہ ازہر تو گھندا, کعبے دے امام کو گھندا, وقت میرے نال گل کرا. میں یہ بتاؤں کملا میں قرآن کو رکھی کھڑا. پاک نبی پڑھی ہوئے, سونے صدیق پڑھی ہوئے, میرا قتل معاف ہے. تھی جو سارے تو ٹھوس دیتی کھڑا ہوئے کہ شیعہ روندے شیعہ پٹ دے, تو نہ پٹ, تیری اپنی مرضی. ساکو پٹن دے تیری آچے کیوں روندے ہو, تو بات کیوں دا میرے کو بڑا جواب.